1400 سال تو بعد کوئی ملا کوئی ذاکر کوئی جاہل کھڑا ہو کے تے سرٹیفکیٹ ونڈے میں ہی دے کو کینا یا قرآن اللہ دے قرآن کو ہی واسطے میرے پاک نبی دے پیارے غلاموں سادے تیرا دائرہ تیرا ملا تیری تحقیق تیری فکر تیری جستجو اپنے کول رکھ رہے اللہ دا قرآن کے پیاد ہے اے اللہ جنہاں نو پاک نبی نے عظمتاں دتیاں خود اعلان فرمایا حضور فرمایا سب تو چنگا میرا زمانہ خیر القرون قرنی سب تو چنگا میرا زمانہ پھر بعد والا فرمایا علماء فرما دین حضور دے فرمان دی اندر ذرا غور کر کے تحقیق نال دیکھ لے حضور فرمایا کرنی سب تو بہتر زمانہ میرا زمانہ کیڑا ہے فرمایا کرنی دے حرف 4 حضور دے یار 4 کرنی دے حرف 4 حضور دے یار 4 اور تقسیم تو من یا نہ من میں محتاج نہیں میری تو من یا نہ من تو میرا محتاج نہیں حضور دا فرمان دیکھ لے فرمایا کرنی دے حرف 4 کرنی دے حرف 4 صدیق دے آخر تے قاف کرنی دے آغاز تے قاف کرنی دے دوسرے نمبر تے رائے عمر دے آخر تے رائے کرنی دے تیسرے نمبر تے نون عثمان دے آخر تے نون کرنی دے آخر تے جائے علی دے آخر تے جائے پر حقیقت کی فرمان دی اندر چھپی ہوئی وہ عظیم حکمت موجود ہے جدی طرف میرے نبی اشارہ کیتا فرما ابو بکر تو بعد خلافت عمر دیئے عمر تو بعد خلافت عثمان دیئے عثمان تو بعد خلافت علی دیئے اور تو لسا میں تیرے ملا دی تحقیق دیکھا میں تیرے ملا دی جستجو دیکھا یا اللہ دے پاک نبی دا فرمان دیکھا میں دے لجپال نبی دے پیارے غلاموں اللہ دے پاک نبی نال محبت تے عقیدت تے شفقت دا وہ حسین تصور ماں باپ دی لوری دی چو لے کے تربیت تے لے کے آمن والیوں آؤ معاملات تے فساد دی دنیا دا خاتمہ کریے اللہ دا قرآن اعلان پیا فرمائے دے انہاں دی عظمتہ بیان کر کے آخدا اے سچے کے سچے لوگ اے عرفہ کے آلہ لوگ انہاں دی تربیت محمد پاک نے کی دیئے انہاں نو پڑھامن والا خود نبی ہے انہاں نو تراشن خراشن والا خود نبی ہے بے نیاز اعلان فرما رہی ہے اللہ فرماندا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا واسطے ساتھے اپن یار نبی دے یار دا پن یار نبی دے یار دا پن یار نبی دے یار دا مل کے پڑھو پن یار نبی دے یار دا پن یار نبی دے یار دا پن نبی دے یار ذرا غور کر لوائے تیرے ذکر کسا کریں دے ضروری نہیں ہو دے ذکر تے میں بھی راضی ہوں پی پی والا نون والا کاف پی ٹی آئی والا اپنے لیڈران دے یاران دے ذکر تے راضی ہوں میں محمد پاک دے یاران دا ذکر کرو مدینہ دا سلطان راضی ہو ایسی پڑھ یار نبی دے یار دا پڑھ یار نبی دے یار دا پڑھ یار نبی دے یار دا یہ سب کو گویتا چل مدینے ویکھ لا جوڑ مزارہ دا پڑھ یا نبی دے یارہ دا پڑھ یا نبی دے یارہ دا توڑ دے ساتھی توڑ پوچھے سن پھڑ پھڑ انگلیاں جنت ویسن نال نبی دے سیر کرے سن نال نبی دے سیر کرے سن نال نبی دے سیر کرے سن جنت دے گلزارہ دا پڑھ یا نبی دے یارہ دا پڑھ یا نبی دے یارہ دا صدیق دے ویلی سر دے راسن غم دیا آہی بھر دے راسن نمبر والے نمبر لگے نمبر والے نمبر لگے نمبر والے نمبر لگے بس نہیں چلتا بیچارے دا پڑھ یا نبی دے یاراں دا بن یار نبی دے یار لجپال نبی دے پیارے غلاموں